اگر تو آکھیں تے تینوں بھی وہ گلاں سنواواں ان وچوں یہ چارے بیٹے بھی پریشان سن اسی آپ جنت جائیے تے ساڈا والد جہنم میں جائے یہ بڑی ماڑی گل ہے بیوی جڑی وہ بھی چاہتی ہے کہ میں جاواں جنت خاوند جہنم میں جلے بڑا ماڑا کام ہے وچوں چاہتے سن کہ کوئی گل بات چھڑے مگر چونکہ وہ سخت مزاج سن تے سردار سن وہ پھر اس تو تھوڑا جا ڈردے بھی سن بھی کدھر کم الٹ نہ ہو جائے جدوں موقع آیا حالات سازگار ہوئے اظہار اسلام کر دے مانگے اجے تک اسلام دا اظہار نہیں سی ہویا ہونے پہلی ضرب ہے بھلیا لوکا جے آکھیں تے میں تیرے بیٹے خلاد نو بلاواں تھوڑا جا وہ دے تو سن دے صحیح تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العلي العظيم نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله عشق نبی میرے دل میں بھی سما جانا اے عشق نبی میرے عشق نبی میرے دل میں بھی سما جانا مجھ کو بھی آقا کا مجھ کو بھی آقا کا دیوانہ بنا جانا اے عشق
جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل تھوڑی دی کٹ کری کوشش تھوڑی دی کوشش کو کٹ کر جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل دیدار نبی حاصل نبی مجھے کو نیند ایسی سلا جانا مجھ کو بھی آقا کا دیدار کرا جانا جو رنگ جامی چڑھایا تھا جو رنگ جامی پر رومی پر چڑھایا تھا اس رنگ کچھ رنگت مجھے پہ بھی چڑھا جانا اے عشق نبی میرے دل میں بھی سما جانا مجھ کو بھی محمد کا مجھ کو بھی محمد کا دیوانہ بنا حمد و صلاۃ بعد واجب الاحترام عزیزان گرامی قدر اج دی نشست دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک گمنام سپاہی گمنام کردار مگر عظیم کردار شہید احد حضرت جناب عمر بن جموح رضی اللہ تعالی عنہ آپ دی سیرت طیبہ دے حوالے دے نال کچھ چیدہ معاملات تواڈے نال شیئر کرن دا ارادہ رکھنا جناب عمر بن جموح بنو خزرج مدینہ شریف دا سب تو بڑا خاندان بنو خزرج دی ایک شاخ بنو سلمہ او دے نال آپ دا تعلق ہے اور انصاری صحابی نے نبی علیہ السلام نے مکہ شریف اعلان نبوت فرمایا اظہار نبوت فرمایا اس نور دیا کرنا مدینہ شریف دے وچ بھی پہنچیاں مدینہ شریف تو لوگ مکہ شریف جا کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام بھی بنے اور صحابیت دا مقام بھی حاصل کیتا جدو تعداد بڑھ گئی مدینہ دے صحابیاں نے صحابیات نے اے مل کے صلاح کی تھی کہ اسی مکہ شریف کدی کدھر جانا ہوتا ہے سالہ بعد کیوں نہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچوں اسی نبی پاک دا کوئی شاگرد اپنے کو لے آویے جڑا سانو دین اسلام سکھائے اور سانو نماز سبق بھی کراوے نماز روزہ بھی ہو جائے
نماز دا بندوبست بھی ہو جائے. چنانچہ لوگ گئے نبی پاک دی بارگاہ وچ. آپ نے ایک ٹیم عطا فرمائی. اس ٹیم دے سربراہ جید صحابی رسول نبی پاک دی بارگاہ دے وچوں علم دی خیرات حاصل کرنے والے نامور عالم دین حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ. انہاں دی ڈیوٹی لگی کہ تسی مدینہ شریف جاؤ اور انہاں نو اسلام دی تعلیم نال آراستہ کرو, مزین کرو. چنانچہ مصعب بن عمیر آئے. لوگ جڑے پہلے مسلمان سن وہ بھی مزید اسلام دے قریب آ گئے اور انہاں نو پہلے نالوں زیادہ اسلام دی تعلیمات حاصل کرن دا موقع میسر ہویا. اور جڑے اسلام دے قریب ہندے سن پہ مزید اسلام دی تعلیم سن کے مسلمان ہو گئے. اور مدینہ شریف دی اکثریت اسلام قبول کر چکی. مدینہ شریف دی اکثریت زیادہ لوگ اسلام قبول کر چکے. جنہاں نے اسلام قبول نہیں کیتا انہاں وچ زیادہ تر لوگ سرداران سن, قبیلیاں دے سردار. کچھ انہاں نے اپنی پگڑی دا خدشہ تے کچھ حسد دے مارے تے کچھ تکبر دے مارے. یہ ساری چیزاں شامل ہیں. وہ اسلام تو فائدہ حاصل نہ کر سکے, فیض نہ اسلام دا پا سکے. اسی طرح ایو ممدوح مدحت جنہ دی ایسا کرنی ہے حضرت عمر بن جموح. اینا دا بھی اے یال سی. اے بنو سلمہ دے سردار سن. سرداری والا سسٹم بھی تے پھر پیو دادے تو عرصہ دراز تو بتا دی پوجا وہ بھی معاملہ. اور پھر کدرے پگ ضائع نہ ہو جائے, پگڑی دا شملہ نیوا نہ ہو جائے, یہ بھی مسئلہ. بڑے معاملات نے. عمر بن جموح دا بھی اے حال. حضرت مصعب بن عمیر, معاذ بن جبل اور دیگر کچھ حضرات دی محنت اور کوشش دا نتیجہ کہ اللہ تعالیٰ نے عمر بن جموح نو 4 پتر عطا کیتے سن. چارے دے چارے مسلمان ہو گئے. انہ دی بیوی ہند بنت عمر بن حرام بن کعب وہ بھی بنو سلمان اور تعلق رکھ دیا سن, وہ بھی مسلمان ہو گئی ہیں. تے انہ دی تقریباً 80 پلس انہ دی عمر سی جدو دی میں بات چھیڑنا دے. اپنی بیوی نو ایک دن بٹھا لیا, آکھن لگے کہ تینو پتہ ہے بلیے لوکے مکے تو ایک بندہ آیا ہے تو او دا نام مصعب بن عمیر ہے. لوگ گھر گھر او دیئے دعوتاں کر دینے پہ تے او دیئے کوئی گلہ سن دینے پہ تے تینو پتہ ہے بھی ایسی خاندانی بتاں دے پجاریاں اور میں نے بھول گیا اے جڑا بت خانہ سی مدینہ شریف دے اندر او دے مجاور بھی ہی سن. او چلو مجاور تے ہے سن بت خانے دے. اگو انہوں نے اپنے گھر بھی بہترین خوشبودار لکڑ دا بت بنا کے اسپیشل اپنے گھر بھی رکھے آسی. جدوں نہیں سن جاندے بت خانے تے پھر او دے سامنے اپنی عادت پوری کر لیتے دے سن تے او اپنے معاملات جو انہ دے سن او اپنے گھر انہیں مٹا لیتے سن. خیر آکھ لگے بھی تینوں پتہ ہے بھی میں بتان دا مجاور بھی ہاں بت خانے دا تے ساڑھے گھر بھی بت پہ ہے منات. او دا نام منات رکھے سی. منات بت ساڑھے گھر پہ ہے تے میں روزانہ اٹھ کے ان ٹاکی شاکی مارنا صاف ستھرا کرنا تے
تے میں او دی عبادت بجا لانا میں او دے نال خیانت نہیں کر سکدا بیگم دھیان کری کہ کدرے ساڈے پتر کدرے ساڈی تھی تے کدرے تو آپ بھی ایویں تلک نہ جاویں پھسل نہ جاویں تے مصعب بن عمیر دی گلاں وچ نہیں آونا بلکہ میں تے آکھاں گا بھی اونوں گھر وڑن ہی نہیں دینا تے اپنے پتراں اُتے کڑی نگرانی قریب جان نہیں دینا حضرت ہند مسلمان ہو چکی ہے سن لیکن انہوں نے اسلام اپنا چھپا کے رکھیا سی آکھن لگیاں او بھلے لوکا میں بھلا کیویں روک سکنی ہاں تیرا جڑا وڈا پتر ہے نا خلاد او کچھ گلاں سناندا سی تے مصعب بن عمیر دیاں اس ہے گلاں سناتا سی مصعب یہ مطلب ہے کہ انہوں مصعب بن عمیر دی نشست حاصل ہوئی ہے وہ اس مجلس میں بیٹھے بھلے لوگ کیا لگتا تھی انجی ہے بھئی وہ ضرور بیٹھے ہیں تو اس کچھ گلاں یاد بھی کر رکھیاں نے تو وہ کوئی دن ہو گئے نے وہ گلاں سناتا ہے تو بڑیاں اچھیاں گلاں نے اگر تو آکھیں تو تین بھی وہ گلاں سنواواں اور وچوں یہ چارے بیٹے بھی پریشان سن بے کوئی ایسا طریقہ لگے اسی آپ جنت جائیے تو ساڈا والد جہنم میں جائے یہ بڑی ماڑی گل ہے بیوی جڑی ہے وہ بھی چاہتی ہے بے میں جاواں جنت خاوند جہنم میں جلے بڑا ماڑا کام ہے وچوں چاہتے سن بھی کوئی گل بات چھڑے مگر چونکہ وہ سخت مزاج سن تو سردار سن وہ پھر اس تو تھوڑا جا ڈردے بھی سن بھی کدھرے کم الٹ نہ ہو جائے جدو موقع آیا حالات سازگار ہوئے اظہار اسلام کر دے مانگے اجے تک اسلام دا اظہار نہیں سی ہوئے ہونے پہلی ضربے بھلیا لوکا جے آکھیں تے میں تیرے بیٹے خلاد نو بلاواں کوئی تھوڑا جا وہ دے تو سون دے صحیح خلاد نو بلایا اور خلاد بھی ڈر دے بھی نے نال اپنے آپ میں ہمت دین دینے کرما لیا کام بڑھن لگ گئی ایک باری تو پانی دے دے صحیح اللہ آپ پہ پھل لا دے گا مالی دا کم پانی دینا بھر بھر مشکا پاوے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا اے او دی مرضی ہے تو ایک باری پانی دے کے ویختے صحیح شاید اللہ تعالیٰ تیرے اس عمل دی بدولت تیرے باپ نو اسلام دے قریب کر دے وے چنانچہ جناب خلاد آئے والد دے کول پیچھے ہٹ کے بیٹھ گئے پتر میں چاہنا ماں کہ مصعب بن عمیر دیا گلنا کوئی نہ سنے اے مکے دے لوگ نے مکے دا دین ہے محمد بھی مکے دے تے ساڑھے کول آکے ایتھے وارد ہندے نے پہ اپنا سکہ ساڑھے دے جما دینے پہ انہا دا مقصد اور کچھ بھی نہیں اے صرف ساڑھے بتاں دی احانت چاہتے نے ساڑھے بتاں دی توہین چاہتے نے اور ساڑھے بتاں تو لوکاں نو دور کرنا اے دے تو علاوہ انہا دا کوئی مطلب ارادہ نہیں پتر نیڑے نہیں جانا تو انہا دی گلہ نہیں سننیا باپ نے ایک گل کی تھی تے بیوی بول کے آکھر لگی تو انہوں پہلے بھی دسے ہے کہ تواڈے پتر نے کچھ گلہ سنیا نے تے سن کے یاد بھی کر رکھیاں نے سنو اے دیکھو ایک بری گل سنو تے سی سنے نے جھرج کی ہے خلاد پتر چل ذرا ویکھاں تے سی کی گلاں کر دینے سنا تے سی اور خلاد نے پڑھیا اللہ دا نام ایک باری اونچی سبحان حضرت جناب خلاد پڑھ دینے بسم اللہ الرحمن
خلاد نے بسم اللہ پڑھ کے آغاز گفتگو کی تایا کھڑ لگے ابا جان جیڑیاں میں گلہ سنیاں نے انہاں وچوں میں ایک سورت دی تلاوت کرنا چاہنا بیٹے ذرا بولتے صحیح خلاد نے اللہ دے قرآن دی تلاوت کی تھی الحمدللہ رب اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ دے قرآن دی تلاوت کی تھی جدو جناب خلاد نے اللہ دی قرآن دی تلاوت کی تھی آج میں کوری قرآن پڑھ لگا دے دلوں دے وجن تاری ہو جاتے میں جدو نبی دے غلام خلاد نے قرآن پڑھیا عمر بن جموع باپ دے دل تے وجن تاری ہو جاتا اللہ پتر ایڈا مٹھا کلام اینا ودیا کلام آج تک میں تے کلام ایڈا سنے ہی نہیں ابا تو سنے تے تا اگے تو جڑا کلام سنتا رہے ہیں مخلوق دا کلام ہے اے مخلوق دا کلام نہیں ساری مخلوقات دے خالق دا کلام اللہ اکبر کبیرہ دل ہل گیا کیفیت بدل گئی پتر کلام بڑا ودی ہے تو یقیناً کسی انسان دا نہیں اے ہے کسی ہور دے کلام من لیا لیکن پتر نیڑے نہیں جانا ابا تو نیڑے دی گل کرنا ہے میں تو مسلمان ہو گیا ابا تو مسلمان میری گل کرنا ہے تیرا بیٹا معوض بھی مسلمان ہو چکے ہے تیرا بیٹا معاذ بھی مسلمان ہو چکی ہے ابا تیرا بیٹا عبدالرحمن آج جڑی تیری بیوی ہے ساڑھی ماں اے بھی مسلمان ہو چکی ہے موقع جانے آتے اکھڑ لگے ابا بہترے بھی اسی بھی سارے ہو گئے یہاں تو تین بھی پتہ لگ گیا ہے بھی اے عام کلام ہے تو بھی ہو جا پتر تین پتہ ہے میں ساری زندگی بتاں دی مجاوری کی تھی روز ٹاکی شاکی میں مارنا رنگ شنگ کروانا ہوئے تو میں کروانا میری نگاہ داشت بت خانے دے کم دینے تے گھر بھی میں منات بت رکھے میں نے دس میں ساری زندگی منات نال لائیے ہون انہوں چھڑ دیا انہوں چھڑ دیا ابا جان اے تے تو انہوں کم کرنا پونا ہے ایاکا نعبدو و ایاکا اے تو انہوں کم کرنا پونا ہے چھڑنا پونا ہے اور سکھر نہیں 80 سال تو عمر ود گئی ہے جنی دیر منات بت نال میں مشورہ نہیں کر لواں گا اونی دیر میں تیرے رب نو منن والا نہیں ابا کی مشورہ کرنے میں انہوں پوچھا گا بھئی میرے پتر خلاد نے جڑا کلام پڑھے ہے وہ جڑے رب دیاں گلاں کردا ہے میں اس رب تے ایمان لے آواں کہ نہ جے ہو سا کہ ابھی نہیں ایمان لے ہونا تو میں کوئی نہیں لے ہونا جے ہو سا کہ ابھی مان جا وہ دیتے ایمان لے آئے تو میں ایمان لے آواں گا خلاد سمجھ گئے بھئی دل ہل گیا ہے خیر موقع دیو
ٹائم دے دیتا, چلے گئے اپنے گھر والے بت خانے کمرے چلے گئے تے منات بت دے کول ضعیف بڑھیا کھڑی کر دیتی تے او دے ذریعے گفتگو کی تھی, اے منات میں نو پتہ ہے تو میرے تے بڑا خوش ہے, میں دن رات تیری عبادت کرنا, لیکن آج میں کلام سنے تے میں ہل گیا, جے تو آکھیں تے میں اس کلام والے رب تے ایمان لے آواں, جے تو آکھیں تے میں باز آ جاواں. میں نو جواب چاہیے, جواب دے. اگلا ان طریقہ کار اے ہوندا سی کہ بڑھیا دے دل وچ جڑی درمیان وچ ہوندی سی, جڑی رغبت والی بات ہوندی سی, وہ پھر آندی ہوندی سی بھی تو اے کر لے یا نہ کر لے, وہ پھر بت دی طرفوں ایک جواب سمجھا جاتا سی. بڑھیا نے آکھیا بڑھیا ہاں تیرے دل نے کوئی رغبت اختیار کی تھی, وہ سکے میرا دل تے بالکل چپ ہے تے تو میں نو چھڑ, میں پیچھے ہونی ہے ڈائریکٹ اے نہیں پوچھے. ہاں بھی مائی نکل گئی اور میرے نال ڈائریکٹ کلام کر. ہن لکڑ دا بنیا بت کی بولنے تے کی جواب دے وے, خاموش. لگدا ہے کہ میرے نال میرا بت ناراض ہے, میرا رب ناراض ہے. چلو کوئی نہیں, میں کل پھر حاضر ہوا گا تے کل پھر گفتگو کرا گا تے میں نے کل جواب دے دی. ہن ادھر پترا نے کی کیتا, جدوں ویکھیا نا بھی میاں جی راتی سو گئے نے, 4 پتر معوذ, معاذ, خلاد, عبد الرحمن. اے معوذ معاذ وہ نہیں جنہاں نے ابو جہل نو قتل کیتا ہے, وہ نہیں, اے ہور نے, وہ دونوں بھائی اور نے, اے انہاں دے بیٹے نے. انہاں نے ہن چواں بھائیاں نے کی کیتا, انہاں نے اپنے بہترین دوست صحابی رسول معاذ بن جبل نو نال گنڈیا بھئی کم بن گیا تے اینا کو کم ہو گیا تے ابا جی جا کے ترلے شرلے کیتے نے تے بہت کوئی نہیں بولیا. ہن اگلا کم کو تھوڑے جی ہلا سازی کریے, ٹھیک ہے. معاذ بن جبل نو نال لیا تے او بہت نو چکیا, بنو سلمہ دا گند والا غلاظت والا جڑا ڈھیر سی, اروڑی دے اوتے لے کے سٹ دیتا. اس سویرے اٹھے اس میں معمول عبادت خانے عبادت واسطے بڑے داخل ہوئے تے ویکھیا بت صاحب کوئی نہیں. بڑا تلاش کیتا, تلاش و بسیار, مگر کوئی نہ ملیا. گھر دیاں نو ڈانٹیا, ناراض ہوئے, خفا ہوئے, کوئی نہ ملیا. بڑی شکست خوردگی دے نال, ٹٹے دل نال باہر نکلے تے ویکھیا گند دے ڈھیر دوتے رب صاحب پے نے. چکیا نال ہی دھاڑا مار کے رون لگ پہ, تیرے نال کن نے کیتا, او برباد ہو گیا جن نے تیرے نال ایک کم کیتا ہے, او خواب و خاسر خسارہ اٹھانا لے. آج شام نہیں پوے گی اور مر جائے گا جن نے تیرے نال اے حرکت کی تھی. لے آندہ گھر آکے انہوں واش کیتا, غسل دیتا, پھر ان معطر معبر کر کے خوشبو لاگے رکھ دیتا. پھر انہاں کھڑے کہ میں تینوں کل بھی آکھیا سی تے میں نے جواب چاہیے ہے. میرے پتر خلاد نے جس رب دا کلام پڑھے میں او دے تے ایمان لے آواں کہ نا. انہوں بہت صاحب چک اکھڑ لگے لگتا ہے تو میرے نال ناراض ہیں تو میں پھر آج جا رہا ہوں تو میں نے کل جواب چاہیے. ہن جدوں رات پئی بابے ری سو گئے 80 سال پوتے عمر, انہاں 5 بیلیاں نے پھر چکیا, او سے روڑی دوتے جا کے سٹ دیتا. صرف سٹیا نہیں, آج ایک اور بھی کم کیتا. راہ بچوں ایک مردہ کتا مل گیا, اس مردہ کتے نوی او دے کو رکھ دیتا تے او دے اتے بت نو رکھ دیتا. سویرے پھر انہاں نو سوچ گئی جدو گئے ویکھیا تے بت کوئی نہیں, منات. پھر انہاں نے پتہ ذہن وچ آ گیا بھی اوتھے ہی ہونا, گئے تے پھر اوتھے گند دے اوتے ڈھیر دے اوتے پیا. لیکن آج کم بڑے ہیں, کتے دے موئے کتے دے اوتے بت صاحب نو رکھے چکیا تو پھر گھر لے آکے انہوں معطر کر کے رکھ دیتا.
تے اچھی اچھی آواز نال آکھن لگے کہ آج وہ بندہ زندہ نہیں بچے گا، مر جائے گا جن نے میرے بت نال ساڈے رب نال جن نے احانت والا معاملہ کیتا ہے، بچے گا نہیں۔ بڑے غصے وچ ہن پتراں نوں پتہ تے ہے یہ ہن وکھرے وکھرے ہو کے نالے ہسدے نے تے نالے آندے نے ابا کنی کو دیر کر لے۔ اج پھر شام جدوں رات ہوئی تے بابے ری سو گئے، پتہ لگا بھی بڑے میاں ری سو گئے نے تے پھر چکیا تے پھر کتے دے اگے تے اوتے رکھیا سی، اج نال بن چھڑیا۔ اچھا نال بنن تو پہلا پچھلا ٹائم ہویا تے اپنے بت دے سامنے پھر آیا، 2 دن ہو گئے نے میں تیرے کو سوال دا جواب منگیا نہیں ملیا تے تینوں روز سٹ جاندے نے گند دے ڈھیر اتے، مرے تو اپنی حفاظت نہیں کر سکدا، اے تلواری تیرے موڈے تے میں رکھ کے جانا پیا، جے تیرے وچ کچھ غیرت دا مادہ ہے اپنی حفاظت ان آپ کر لویں مر لویں، جے تیرے وچ کوئی غیرت ہے اپنی حفاظت آپ کری، میں دے جا کے سون لگا۔ وہ پترا چکیا دے جا کے پہلا کتے دے اتے رکھیا سی، آج نال بن آئے اٹھ کے سویرے اٹھے تے ویکھیا جا کے بھی کتے دے اتے انہاں نال اج بنیا وی ہے تے تلوار بھی اوتھے کول پئی ہے۔ اوتھی سیخ پا ہو کے آکھن لگے، فرماتے نے لعنت تیرے اتے، او لعنت تیرے اتے، او مرے تو اپنی نہیں حفاظت کر سکیا تو میری کی حفاظت کرے گا۔ ادھر اللہ تعالیٰ دی طرف ہدایت والے معاملات شروع ہو گئے۔ حضرت جناب خلاد نو بلا کے فرما دینے ادھر کر اپنی حویلی دے وچ قدم رکھ دینے، اچھی اچھی آواز نال پکار دینے میرے بیٹیو خلاد معوض معاذ عبد الرحمن، میری زوجہ ہند، میری بیٹی ہند کٹھے گئے؟ سارے اپنے اپنے کمرے وچ باہر نکلے، آکھن لگے ابا جی خیر ہے، آکھن لگے پترو بڑی شرمساری ہوندی ہے پئی، بڑی خجالت محسوس پیا کرنا میں کدی عبادت کرتا رہا ماں جنوں مردہ کتے دے نال باندھیا گیا، اپنی حفاظت پھر بھی نہیں کر سکیا، وہ میری کی حفاظت کرے گا؟ بیٹیو ہن تواڈے سامنے کلمہ پڑھا یا مصعب بن عمیر دے سامنے جا کے کلمہ پڑھنا پوے گا۔ خلاد آکھن لگے ابا جی کلمہ پڑھ کے ایتھے مسلمان آ جاؤ، درستی جا کے اوتھوں کروا لوائیں گے۔ کلمہ پڑھیا تے مسلمان آ گئے، حق لا الہ الا اللہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ میں ویکھنا چاہتا تھا، میں جان کے چپ کیتا، میں کہ ویکھا تے سی روند کیڑا کیڑا مار دے پیا، بڑا سارے حق لا الہ اپنے بیوی بچیاں دے درمیان کھڑے ہو کے کلمہ توحید اور رسالت دا اقرار کر دینے، اللہ دی توحید دی گواہی دے دینے، نبی رحمت دی رسالت و نبوت دی گواہی دے دینے۔ جدو گواہی دے چکے حضرت جناب مصعب بن عمیر دی بارگاہ وچ آ کے باقاعدہ طور تے اپنے اسلام و ایمان ایقان دا اعلان کر دینے، فرما دینے مدینے دے لوگو میں بنو سلمہ دا سردار ہاں، پر اج تو بعد میں بنو سلمہ دی سرداری تے فخر نہیں کراں گا، میں رسول اللہ دی غلامی تے فخر کراں گا۔
اللہ دے رسول دی غلامی تے فخر کرانگا. ادھر چند مہینے گزرے اے آخری مسلمان نے یعنی اے آخری مسلمان نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد مدینے وچ جدوں ہوئی. مدینے آمد تو پہلا اے آخری مسلمان عمر بن جموح نے چند مہینے گزرے 1.5-2 ماہ گزرے اللہ دی نبی مدینے تشریف لے آئے. قبا بستی نبی پاک نے قیام فرمایا. اللہ توانو تے مینوں نصیب فرماوے اتھاواں. قبا بستی نبی پاک جدو آ کے ڈیرا لگا لیا. مدینے دے لوگ ہن مدینے چوں کشاں قبا آ کے نبی پاک دی زیارت کر دینے. کثیر لوگ ایسے نے جنہاں نے اسلام تے قبول کیتا ہے مگر زیارت مصطفیٰ تو محروم نے. زیارت مصطفیٰ کر کے صحابیت شرف تو محروم نے. عمر بن جموح بھی اونا لوگاں دے وچوں نے. انہاں دے بیٹے بھی اونا لوگاں دے وچوں نے جڑے مسلمان تے ہو گئے سن مگر صحابیت شرف تو خالی سن. اج جدو نبی نے قبا بستی تے ڈیرا لائے صحابہ در مدینے دے لوگ زیارت واسطے نکلے. عمر بن جموح بھی زیارت مصطفیٰ دے واسطے اپنے گھروں پترانوں نال لے کے اپنی فیملی بیوی بچیاں پوتیاں نو نال لے کے اللہ دی نبی دی بارگاہ وچ حاضر ہوندے نے. عرض کردے نے سونیا جے پوت نو منن دی اخیر کیتی ہے جے ہن اللہ نو منن دی اخیر کر دیواں گا. سونیا اپنی جان تواڈے ناویں لا چھڈی ہے تیرے اتوں جان وارا جان نالو پیاریا تیرے اتوں جان وارا جان نالو پیاریا. پڑھو تیرے اتوں جان وارا جان نالو تیرے اتوں جان وارا جان نالو پیاریا. سارا ہی جہان وارا جان نالو سارا ہی جہان وارا جان نالو تیریاں اداواں نے جہان سارا مولیا. تیریاں اداواں نے جہان سارا مولیا. اصلی بوا تساں ہر ویلے کھولیا. تیرے اتوں آن وارا جان نال پیاریا تیرے اتوں جان وارا جان نال پیاریا تیرے اتوں جان وارا جان نال. ساڈے اتے